بے نماز نو اجتماعی قربانی شریک مت کرو. اجتماعی قربانیاں دے اندر بے نماز نو شریک مت کرو. کدھر اس طرح نہ ہوئے وہ دی قربانی دی وجہ تو اللہ تیری قربانی بھی قبول نہ کرے. اس واسطے نمازی نہیں وہ دی قربانی دی کوئی اللہ دے ہاں وقت ویلیو نہیں. پہلا نمازاں ٹھیک کر اپنیاں پھر قربانیاں کر. تے جننے بے نماز نے وہ چھڑیاں کہاڑیاں لے کے پہلا کھلوتے ہوندے ہیں انہاں نو قربانی دا زیادہ ٹل چڑھیا ہوندا ہے. میرے عزیزوں میرے ساتھیوں کتاب و سنت دا مطالعہ کرو. اللہ دی قسمیں میں علا وجہ البصیرہ کائنات دے امام دی حدیث دی روشنی دے اندر اس بات دی وضاحت کر رہے ہیں. اول ما یحاسب بہ العبد یوم القیامت الصلاۃ. قیامت والے دن سب تو پہلا سوال نماز دا ہونا ہے. میرے آقا نے فرمایا ان صلحت صلح سائر عمل ہی. اگر نماز والا معاملہ ٹھیک ہو گیا ہے تو سارے معاملے ٹھیک ہو جائیں گے. ان فسادت فساد عمل. اگر یہ نماز والے معاملے چ رہ گیا تو یہ سارے معاملات ہی خراب ہو گئے. پھر اندازہ کر لو نماز نہیں تو پھر کیسی وہ قربانی ہوئے گی. اس واسطے بے نماز نو اجتماعی قربانی شریک مت کرو. دوجی گل بے نماز قربانی کرے گا دی قربانی دی اللہ دے ہاں کوئی وقت ویلیو نہیں. وہ دی ویلیو تد بننی ہے اج عزم کر لے پکا ارادہ کر لے اپنے رب نال وعدہ کر لے میرے مولا جب تک میرے جسم میں جان ہے اس وقت تک میں نماز ادا کردا رہاں گا. پھر قربانی کر انشاءاللہ تیریاں قربانیاں دا مل پہ جائے گا. ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین.